الحمدللہ الحمدللہ الذی ہدانا للاسلام والصلاة والسلام على سید الانبیاء والمرسلین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وما خلقت الجن والانس الا ليعبدون وفي مقام آخر وما آتاكم الرسول فخذوه وما نهاكم عنه فانتهوا آمنت بالله صدق الله العظيم وبلغنا رسوله النبي الكريم الأمين ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين حضرت شیر محمد آفتاب علم الدین جلوہ حق انوار رب العالمین معدن جود و کرم چشمائے صدق و صفا ناقصوں پہ ہو کرم بحر محمد مصطفیٰ ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما کوئی زبان خاموش نہیں رہنی چاہیے محبت نال باواز بلند پڑھ لیجئے الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلى آلك وصحابك يا حبيب الله الصلاة والسلام عليك يا نبي الله وعلى آلك وصحابك يا محمد رسول اللہ دعا منگو ساڈے ملک چ نظام مصطفیٰ آوے دعا منگو ساڈے ملک چ نظام مصطفیٰ آوے صدیق عمر عثمان و علی جے حاکم ولا آوے صدیق
عمر عثمان و علی جے حاکم ولایا دعا منگو ساڈے ملک چ نظام مصطفیٰ آوے صدیق عمر عثمان و علی جے حاکم ولایا ذرا محبت سے بولیے سبحان اللہ سبحان اللہ سبق صدیق تو سکھ دے حق مجد صداقت دا سبق صدیق تو سکھ دے حق مجد صداقت دا عقل سکھ دے عمر کولو علی تو گر شجاعت دا عقل سکھ دے عمر کولو علی تو گر شجاعت دا دعا منگو ساڈے ملک چ نظام مصطفیٰ آوے صدیق عمر عثمان و علی جے حاکم ولایا بولیے سبحان اللہ سبحان اللہ جوانی تیری میری رب دی صوبیدار ہو سے جوانی تیری میری رب دی صوبیدار ہو سی جدوں تعلیم میں مصطفی دے سب تے چھاہو سی جدوں تعلیم میں مصطفی دی چھا سب دے گھر وچ ہو سی دعا منگو ساڈے ملک چ نظام مصطفیٰ آوے صدیق عمر عثمان و علی جے حاکم ولایا دوستو بزرگوں نوجوان ساتھیوں السلام علیکم ورحمۃ اللہ اللہ رب العالمین دی حمد و ثنا درود ختم الانبیاء لہ تحیۃ و ثناء بعد آج زانا فریاد ہے حق تعالی جل وحدہ لا شریک لا دی پاک بارگاہ دے اندر کہ رب جل شان ہو جل مجدہ الکریم
میں بندہ ناچیز نو آپ احباب دے سامنے دین حق سچ بیان کرنے دی توفیق عطا فرماوے اور حق مذہب رکھن والے فقیراں دے وسیلے نال ہر شر فتنے تو اپنی رحمت دی دائمی پناہ عطا فرماوے۔ عزیز دوستو، اس خطبہ جمعۃ المبارک دے موقع تے آپ احباب دے سامنے جس موضوع تے بیان کرنا ہے اس دا عنوان ہے غزوہ طائف۔ عزیزم حضور علیہ السلام اور حضور دے مبارک یاراں نے جدو جنگ حنین نو فتح فرمایا وے، حضور علیہ السلام دے مبارک وسیلہ جلیلہ دے نال آپ علیہ السلام دی دعا دے وسیلے دے نال جدو جنگ حنین نو فتح فرما لیا تو کئیاں کافراں نو نبی دے یاراں نے واصل جہنم کر چھوڑیا۔ کوئی کافر فرار ہو گئے، فرار ہو کے کوئی اوتاس والے مقام دے اندر آ کے جمع ہو جاندے نے، کچھ کافر میدان طائف دے اندر آ کے قلعے دے اندر داخل ہو جاندے نے۔ طائف دے اندر ایک قلعہ سی، قلعے بادشاہ دے کول آ کے پناہ لے لیندے نے۔ تو جدو جنگ حنین تو شکست خردہ کافراں دی فوج نے راہ فرار اختیار کیتا ہے، کوئی اوتاس دے والے مقام دے اندر آ کے جمع ہو گئے، کوئی طائف والے مقام دے اندر آ کے جمع ہو گئے، تو حضور علیہ السلام مدینے دے تاجدار سید الانبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم سرکار دی مبارک ذات نے کچھ اپنے اسلامی مجاہدین حضرت ابو عامر رضی اللہ تعالیٰ عنہ سرکار نے سپہ سلال بنا کے اور حضرت ابو موسیٰ اشعری رضی اللہ تعالیٰ عنہ سرکار نے اوتاس وال بھیج دیتا کہ تسی جاؤ اتھے جڑے غزوہ حنین تو دوڑ کے کافر جمع ہو گئے نے انہاں نو واصل جہنم کر کے طائف والے میدان دے اندر حاضر ہو جاؤ۔ اللہ اکبر کبیرہ۔ ان حضرت ابو عامر رضی اللہ تعالیٰ عنہ سرکار اور حضرت ابو موسیٰ اشعری رضی اللہ تعالیٰ عنہ سرکار نبی علیہ السلام دے یاراں نال لے کے اوتاس والے مقام دی طرف چلے گئے نے، جیڑا دیار حسین دے اندر ایک وادی دا نام ہے دریدہ بن سما، اس مقام تے ماریا گیا۔ قبیلہ جشم دے وچوں ایک شخص نے حضرت ابو عامر رضی اللہ تعالیٰ عنہ سرکار آپ دی ران تے تیر دا وار کر چھوڑیا۔ تو حضرت ابو موسیٰ اشعری رضی اللہ تعالیٰ عنہ سرکار دیکھ رہے سن، آپ سرکار نے فوری اس قبیلہ جشم دے شخص تے حملہ فرمایا، اس کافر نو واصل جہنم فرما چھوڑیا۔ اللہ اکبر کبیرہ۔ الحمدللہ جڑی گل کرانگا با حوالہ گل کرانگا، میرے سامنے تاریخ اسلام پئی ہے، تاریخ طبری پئی ہے، سیرت رسول عربی پئی ہے، صفحہ نمبر 112 تے یہ حوالہ موجود ہے جو آپ احباب دے سامنے بیان کر رہا ہوں۔
تو حضرت ابو موسیٰ اشعری رضی اللہ تعالی عنہ سرکار آپ سرکار نے جدو دیکھیا نا کہ حضرت ابو عامر دی ران مبارک تے تیر دا نشان اس کافر نے ماریا ہے تو آپ نیچے گرن والے ہوندے نے تو حضرت ابو موسیٰ اشعری رضی اللہ تعالی عنہ سرکار جا کے پکڑ لیندے نے حتیٰ کہ آپ دے ہاتھ مبارک دے اندر جھنڈا مبارک ہوندا اسلام والا حضرت ابو موسیٰ اشعری جا کے پکڑ لیندے نے حضرت عامر رضی اللہ تعالی عنہ سرکار دے ہاتھ مبارک دے وچ جھنڈا زمین وال نہیں گرن دیندے اس جھنڈے نو آپ سرکار پکڑ کے اٹھا لیندے نے اسلام دے جھنڈے نو بلند فرماندے نے اور حضرت ابو عامر رضی اللہ تعالیٰ عنہ سرکار نے فرماندے نے اے ابو عامر جس کافر نے تواڈی ران تے تیر ماریا وے میں اس کافر نو واصل جہنم کر چھوڑیا وے تو حضرت ابو عامر رضی اللہ تعالیٰ عنہ سرکار خوش ہو گئے تو آپ سرکار فرماندے نے اے ابو موسیٰ اشعری رضی اللہ تعالیٰ عنہ سرکار وقت تھوڑا وے رب تبارک و تعالیٰ دی مبارک بارگاہ دے اندر حاضر ہونا وے کل نفس ذائقۃ الموت ہر جان نے ہر نفس نے موت دا ذائقہ چکھنا ہی چکھنا وے تو یہ اللہ تعالیٰ دا امر ہے اللہ تعالیٰ دا حکم ہے اے ابو موسیٰ اشعری ایک دن رب دی بارگاہ دے وچ سارے حاضر ہونا میں تو لہذا میرا بھی وقت آ گیا وے میں رب دی بارگاہ دے اندر حاضر ہون والا ماں شہادت جامع نوش فرمان والا ماں اے ابو موسیٰ اشعری جدو میں شہادت جامع نوش کرلا تو حضور علیہ السلام دی مبارک بارگاہ دے اندر تسا اس جنگ نو فتح کر کے حاضر ہوو تو حضور دی بارگاہ دے اندر ابو عامر دا سلام پیش کر دینا اللہ اکبر کبیرہ فرمایا اے ابو موسیٰ اشعری جدو بارگاہ رسالت دے اندر حاضر ہونا ابو عامر دا سلام بھی عرض کرنا اور حضور پاک سرکار دی مبارک ذات دے کولو ابو عامر واسطے مغفرتی دعا بھی کروانا اللہ اکبر کبیرہ عزیزان گرامی توجہ فرمائیے گا کیسے وہ لوگ ہیں جو کہتے ہیں کہ حضور علیہ السلام کی مبارک ذات کے اوپر درود و سلام کا نذرانہ نہیں بھیجنا چاہیے سلام نہیں پڑھنا چاہیے اور مغفرت کی دعا اللہ والوں سے نہیں کرانی چاہیے میں نے کہا ملا حضور علیہ السلام کے مبارک صحابی نے ہمیں بتا دیا کہ حضور کی مبارک ذات پر سلام بھیجنا یہ صحابہ کی سنت بھی ہے اور طریقہ بھی ہے اور اللہ والوں سے دعائیں مغفرت کروانا یہ نبی علیہ السلام کے مبارک صحابہ کا طریقہ بھی ہے اور ان کی سنت بھی ہے میں تو یہی کہوں گا ارے نجدی ملا بخدا خدا کا یہی ہے ڈر نہیں اور کوئی مفر مکر جو وہاں سے ہو یہی آ کے ہو جو یہاں نہیں وہ وہاں نہیں اللہ اکبر کبیرہ اے میرے ہاتھ دے اندر کتاب کا حوالہ موجود ہے سیرت رسول عربی صلی اللہ علیہ وآلہ وسلم اس کے صفحہ نمبر 112 تے حوالہ موجود ہے ذرا بولو سبحان اللہ ان صدقے جاواں قربان جاواں میرے ملت دے نوجواناں توجہ فرما حضرت ابو عامر رضی اللہ تعالیٰ عنہ سرکار آپ نے کتنے الفاظ مبارک ادا فرمائے نے آپ شہادت جامع نوش فرما لیندے نے اوہ سجنا حفیظ جلندری سرکار فرما دے
شہادت مسلمان عاشق رسول اندی آرزو دے وچ رہندے نے کدو موقع آوے اسی شہادت جامع نوش کر کے رب تبارک و تعالی دی بارگاہ دے اندر حاضر ہو جائیے. حفیظ جلندری سرکار فرما دے شہادت آخری منظر ہے انسانی سعادت کی. شہادت آخری منظر ہے انسانی سعادت کی. وہ خوش قسمت ہے مل جائے جنہیں دولت شہادت کی. وہ خوش قسمت ہے مل جائے جنہیں دولت شہادت کی. آئے ہائے ایسا بولو سبحان اللہ. اللہ اکبر کبیرہ. ڈاکٹر علامہ اقبال حکیم الامت نباز قوم رحمت اللہ تعالی علیہ آپ سرکار ارشاد فرما دینے فرمایا اج دے مسلمان نو شہادت دی لذت دا پتہ ہی کوئی نہیں, موت دی لذت دا پتہ ہی کوئی نہیں. آپ فرما دینے اج دا نوجوان کفار دے سامنے, انگریزاں دے سامنے, یہود و نصارا دے سامنے کھڑا ہو جاوے تے اندیا لتا تھر تھر کمل لگ پین ہائے سامنے موت. آپ فرما دینے او بیلیا تینوں موت دی لذت دا پتہ کوئی نہیں. آپ فرما دینے موت ایک پلے جڑی یار نو یار تک ملا چھوڑ دی. آئے ہائے پیر باہو دی زبانی سمجھا دیا ذرا بولو مزے نال سبحان اللہ. سلطان باو فرماندہ عشق دی گل اولی جڑا یارا عقل تو دور ہٹاوے قاضی چھوڑے قضائی جاول جدو عشق تماچا لاوے قاضی چھوڑے وہ قضائی جاوے جدو عشق تماچا لاوے. لوگ اجانے او بلیا متی دے پر عاشق مت نہ دھاوے. لوگ اجانے بلیا متی دے پر عاشق مت نہ باوے. مرن محال اونا دے باہو جنہاں صاحب آپ بلاوے. اللہ اکبر کبیرہ.
عزیز دوستو حضرت ابو موسیٰ اشعری رضی اللہ تعالیٰ عنہ سرکار، آپ سرکار نے جھنڈا اسلام والا ہاتھ مبارک دے اندر پکڑ لیا ادھروں حضرت ابو عامر رضی اللہ تعالیٰ عنہ سرکار شہادت جامع نوش فرما لیندے نے، تو ادھر کفار دے نال حضرت ابو موسیٰ اشعری رضی اللہ تعالیٰ عنہ سرکار جنگ لڑ رہے نے، کئیاں کافران واسلے جہنم فرما دے، کئی کافر اپنی جان بچا کے نبی دے یاراں دے کولوں طائف والے مقام دی طرف فرار ہو جاندے نے، طائف والے مقام دے اندر جا کے قلعے دے اندر پناہ لے لیندے نے، انہیں در میرے نبی دا یار حضرت ابو موسیٰ اشعری رضی اللہ تعالیٰ عنہ سرکار جنگ فتح فرما کے حضور پاک سرکار دی مبارک بارگاہ دے اندر طائف دے اندر حاضر ہو جاوے، آکے حضرت ابو عامر رضی اللہ تعالیٰ عنہ سرکار دا سلام مدینے دے تاجدار دی بارگاہ دے اندر پیش کر دینے، عرض کر دینے اتبن کہ یا رسول اللہ ودہا دے چہرے والیا واللیل دیاں زلفاں والیا عالم نشرا دے سینے والیا ید اللہ دے مبارک ہتھاں والیا حامیم دے کنڈلاں والیا یاسین دے مبارک سیرے والیا یا رسول اللہ طائف والے مقام دے اندر کافر دوڑ گئے، کئیاں نو واسلے جہنم کر چھوڑیا، اور تاش والے مقام دے کافر قائم نہیں رہ سکے، پر یا رسول اللہ تھوڑا یار حضرت ابو عامر رضی اللہ تعالیٰ عنہ سرکار شہید ہو گئے نے، انہاں شہادت جامع نوش فرما لیا، یا رسول اللہ آخری وقت انہاں وصیت فرمائی جدو نبی دی بارگاہ دے اندر حاضر ہونا ابو عامر دا سلام بھی پیش کرنا، نالے میری مغفرت واسطے دعا کروانا۔ آئے ہائے آئے ہائے جدو حضور پاک سرکار نے سنیا آپ سرکار نے اپنے ید اللہ والے مبارک ہاتھ اٹھا لین اسلام دا جواب دے، حضور پاک سرکار دعا فرما دینے ہیں اللہم اغفر لعبیدی، رب تبارک و تعالیٰ دی مبارک بارگاہ دے اندر حضور پاک سرکار اپنے ید اللہ والے دونوں ہاتھ اٹھا لیندے نے، دعا فرما دینے اللہم اغفر لعبیدنا ابی عامر، اے اللہ ابو عامر عبید نو بخش دے، باہوالا گل پیا کارنامہ سیرت رسول عربی صفحہ نمبر 112 حوالہ موجود ہے، باہوالا گل پیا کارنامہ حضور پاک سرکار دعا فرما دینے کہ اے میرے اللہ میرے یار ابو عامر عبید نو بخش دے، اللہم اجعلہ یوم القیامت فوق کثیر من خلقک ومن الناس۔ حضور پاک سرکار دعا فرما دینے
اے میرے اللہ قیامت والے دن اپنی مخلوق دے لوگاں تو بہتے لوگاں تو میرے یار عامر نو سب تو اچا رکھنا اللہ اکبر کبیرہ واہ واہ ابو عامرہ تیری قسمت صدقے جاواں جدو حضرت ابو موسیٰ اشعری رضی اللہ تعالیٰ عنہ سرکار آپ نے اس دعا مبارک نو دیکھیا نا تو آپ سرکار کو رہا نہ گیا آپ فوری حضور دے قدمہ دے اندر حاضر ہوئے قدمہ تے ہاتھ رکھ کے عرض کر دینے یا رسول اللہ وہ تو ہاتھ چہرے والیا وہ لیل دیا زلفاں والیا سونے تے پیارے مکھڑے والیا سونیا مہربانی نہیں فرماندا ابو موسیٰ واسطے دعا نہیں فرما دینا اللہ اکبر کبیرہ باحوالا گل پہ کرنا مسیرت رسول عربی وچوں اور تاریخ اسلام دے وچوں حضور پاک سرکار حضرت ابو موسیٰ اشعری رضی اللہ تعالیٰ عنہ سرکار واسطے دعا فرما دینے اللہم اغفر لعبد اللہ ابن قیس ذنبہ وادخلہ یوم القیامت مدخلا کریما حضور علیہ السلام مدینے دے تاجدار سرکار دعا فرما دینے اللہم اغفر لعبد اللہ ابن قیس ذنبہ اے میرے اللہ عبداللہ بن قیس دے گناہ والوں بخش دے آئے ہائے ہائے اللہ اکبر کبیرہ فرمایا اے میرے اللہ تعالی عبداللہ بن قیس دے گناہ والوں بخش دے فرمایا اس میرے یار نو قیامت والے دن اے میرے اللہ عزت والے عظمت والے شان والے مقام دے اندر داخل فرما اللہ اکبر باحوالہ گل پہ کرنا وا نجدیا اسیرت رسول عربی دے وچوں اور تاریخ اسلام دے وچوں صفحہ نمبر 112 دے حوالہ موجود ہے تو کہنا میں کہ دعا منگنا بدعت شرک ہو جاندا ہے میں کیا ظالما اور کمینیا اندر دے کھوٹیا اگر دعا منگنا مغفرت دی دعا منگنا شرک ہوندا بدعت ہوندا کدی آمینہ دا لال اپنے یاراں واسطے دعا نہ فرماندا اگر سلام دا جواب دینا بدعت ہوندا کدی آمینہ دا لال سلام دا جواب نہ دیندا سلام دا جواب دے کے دا چھڑے آوے مغفرت دی دعا فرما کے دا چھوڑے آوے اے میرے غلاموں اے میرے پروانیوں میری ذات تے سلام پڑھنا کوئی شرک بدعت نہیں بلکہ جائز ہے اور محبت دی نشانی ہے عشق مصطفیٰ دی نشانی ہے دعائے مغفرت فرما کے دا چھڑے آوے جائز ہے بدعت نہیں جمعہ جی صاحب اللہ اکبر کبیرہ بولو سبحان اللہ بولو سبحان اللہ بولو سبحان اللہ اللہ اکبر کبیرہ ان دوستان گرامی توجہ فرمانا غور کر دیا جانا اپنے ایمان نو تازہ فرمانا ادھر میرے آقا نامدار صلی اللہ علیہ وآلہ وسلم سرکار بذات خود اپنے یاران نال لے کے غزوہ طائف دی طرف روانہ ہون لگے میں حضرت ابو طفیل دوسی رحمت اللہ تعالی علیہ رضی اللہ تعالی عنہ سرکار آپ سرکار نو حضور پاک سرکار نے ارشاد فرمایا اے میرے یار ابو طفیل دوسی فرمایا ذوالقفین ایک بت اس بت نو تھوڑے علاقے دے اندر جڑا انہوں ختم کر دے انہوں ملیا میٹ کر دے
تے غزوہ طائف واسطے مدد لے کے طائف والے مقام دے اندر حاضر ہو جاؤ. ان حضرت ابو طفیل رضی اللہ تعالیٰ عنہ سرکار ذوالقفین بت نو ختم کر دے نے، حتیٰ کہ اس بت نو جلا کے راکھ کر دے نے، اور 400 آدمی اپنے قبیلے دے نال لیندے نے. منجنیکے اور دبابہ ہتھیار نال لے کے نبی دے یار غزوہ طائف والے میدان کے اندر حاضر ہو جاندے نے. ادھر نبی دے یار منجنی کے لگاندے رہے کافراں نو ختم کرن واسطے، انہاں دے نال جہاد کرن واسطے. تاریخ اسلام دا پہلا ہی موقع وے کہ قلعہ شکن واسطے اتحار لگان لگے سن. نبی دے یار آلات قلعہ شکن واسطے لگ گئے نے، ختم کرن واسطے. جدوں منجنی کے استعمال فرمائیاں نے میرے نبی دے یاراں نے، ایک ڈولی دی طرح منجنی کو ہوندی ہے. جدوں استعمال دے اندر لے آندا ادھر کافراں نے قلعے دیا دیواراں بڑیاں اونچیاں اونچیاں سن، بڑیاں مضبوط دیواراں بڑیاں ہوئیاں سن. انہاں دیواراں تو میرے نبی دے یاراں تے تیراں دی برسات کافراں نے شروع کر دتی ہے. جدو تیراں دی برسات کیتی ہے نبی دے یار شہید ہون لگ پے، اور ادھر میرے نبی دے یاراں نے دبابا والا ہتھیار جب استعمال دے اندر لگان دے آندا وے، دبابا لگایا وے. کفار نے طائف والے لوگاں نے قلعے دے وچوں اگ دی طرح سرخ سلاخے نبی علیہ السلام دے یاراں دی طرف پھینکیاں نے. نبی دے یار شہید ہو لگ پے، حتیٰ کہ وہ دبابا بھی جل جاندا وے. حضور علیہ السلام نے جدوں دیکھیا کہ اسلامی مجاہدین شہید ہو رہے ہیں، حضور پاک سرکار نے فرمایا اعلان کر دیو اے لوگو جڑا تھوڑے وچوں اس قلعے والوں ساڈے ول آ جاوے، دولت اسلام نو قبول کر لوے، میں محمد دا کلمہ پڑھ کے مسلمان ہو جاوے، ایک رب وحدہ لا شریک لہ نو من لوے، وہ آزاد کر دیتا جاوے گا. مسلمانہ دی طرف انہاں نو کوئی نقصان نہیں پہنچے گا. بہوالا گل پہ کرنا وا سیرت رسول عربی اور تاریخ اسلام میں وچوں صفحہ نمبر 112 23 آدمی قلعے تے ولو چھال مار کے نبی دے یاراں ول حاضر ہو جاندے نے. آ کے حضور علیہ السلام دے حق کلمہ پڑھ کے مسلمان ہو جاندے نے. حضور پاک سرکار ہر ایک شخص نو ایک مسلمانہ دے اندر بانٹ دیتے ہیں. فرمایا انہاں نو اسلام دی تبلیغ کرو، اسلام دی نصیحت کرو، اسلام دا سبق پڑھاؤ، انہاں دی تربیت اسلام دے وانگو کرو. صدقے جاواں قربان جاواں. ایک مرتبہ میرے آقا نامدار سرکار دی مبارک بارگاہ کے اندر ایک شخص حاضر ہویا.
عرض کردا یا رسول اللہ ودھا دے چہرے والیا واللیل دیاں زلفاں والیا سونے تے پیارے مکھڑے والیا دسو اسلام کس چیز دا نام ہے؟ نبیاں دے امام نے ارشاد فرمایا الاسلام کلہم آداب، فرمایا ساڈا اسلام مکمل دا مکمل فرمایا ادب دا نام ہے۔ تو اسے لئی حضور نے فرمایا انہاں لوگاں نو جڑے مسلمان ہوئے نے انہاں دی تربیت کرو اور اسلام دی تعلیم دیو تاکہ اے بھی تواڈے ورگے بہادر مسلمان شیر بہادر بن جائے۔ الحمدللہ۔ تو دوستان گرامی انہاں لوگاں دے وچوں حضرت نفیل بن حارث رضی اللہ تعالیٰ عنہ سرکار بھی سن، اے بھی مسلمان ہو گئے۔ تو حضور پاک سرکار انہاں دے نال مشورہ کردے نے کہ دسو تہاڈی کی رائے وے، تہاڈا کی ارادہ وے؟ تقریباً 2 ہفتیاں تو زیادہ سانو دن ہو گئے نے، کم از کم 20 دن تک غزوہ طائف والے مقام دے اندر نبی دے یاراں نے کافراں دے قلعے دا محاصرہ فرمایا وے، مگر وہ قلعہ فتح نہ ہو سکیا، 8 ہجری دے اندر فتح نہ ہو سکیا، مگر 9 ہجری دے اندر جا کے صلح دے طور تے ایک طائف والا میدان فتح ہو گیا۔ یعنی صلح دی شکل دے اندر طائف والے لوگ یہ فتح بھی ہو گیا اور مسلمان بھی ہو گیا، بولو سبحان اللہ۔ تو انہاں دے نال حضرت نفیل بن حارث رضی اللہ تعالیٰ عنہ سرکار دے نال حضور نے مشورہ فرمایا دسو تہاڈی کی رائے ہے؟ انہاں نال جنگ اج لڑنی چاہیے یا روک لینی چاہیے؟ آپ عرض کردے نے یا رسول اللہ لومڑی جڑی ہے وہ بٹھے دے اندر بیٹھی ہے، بادشاہ دی گل ہو رہی سی، فرمایا تندور گرم ہے یا رسول اللہ تے بہتر ہوئی ہے یا رسول اللہ اگر انہاں نو اسی واصلے جہنم کرنا چاہیے کر سکنے ہیں، فتح کرنا چاہیے کر سکنے ہیں، مگر یا رسول اللہ تہاڈا کی جاندا ہے؟ یا رسول اللہ تسی محاصرہ اٹھا دیو، کسی وقت دے اندر اللہ تعالیٰ تہاڈے وسیلے دے نال تہاڈے اخلاق حمیدہ دا صدقہ تہاڈے مبارک کردار دا صدقہ رب تبارک و تعالی انہاں لوگاں نوں دولت اسلام دے نال مالا مال کر دے۔ تو حضور پاک سرکار نے یہ رائے اپنے یار دی پسند آئی، حضور پاک سرکار نے فرمایا محاصرہ اٹھا دیتا گیا۔ تو مکے والے جڑے سن انہاں نے بھی تانوں پتہ سی کہ حضور پاک سرکار نوں بڑیاں تکلیفاں دتیاں سن، نبی دے یاراں نوں بڑیاں تکلیفاں دتیاں سن۔ تو حضور پاک سرکار مختلف قرب و جوار دی بستیاں دے اندر جا کے لوگاں نوں تبلیغ اسلام کردے کہ اے لوگو ایک رب نوں من لو، ایک رب دے ہو کے رہ جاؤ، اگر چاہندے ہو تہاڈی دنیا آخرت سونی ہو جاوے۔ قربان جاواں میرے ملت دے نوجواناں توجہ فرمانا، اے ہو حضرت نفیل بن حارث رضی اللہ تعالیٰ عنہ سرکار میرے نبی علیہ الصلوۃ والسلام دے مبارک نال جا رہے نے طائف دے لوگاں ول، حتیٰ کہ جڑا طائف دا بادشاہ وے 3 بھائی سن، ایک دا نام عبدیال، دوسرے دا نام مسعود، تیسرے دا نام حبیب ہے۔ انہاں چوں ایک بادشاہ وے،
دوسرے دو اندے بھائی اندے نال معاون رہندے سن حضور پاک سرکار بادشاہ ول گئے جا کے اسلام دی تبلیغ فرمائی فرمایا میں رب دا نبی ہوں میرا کلمہ پڑھ لو مسلمان ہو جاؤ دولت اسلام دے نال مالا مال ہو جاؤ ایک رب نو من لو جس دا کوئی شریک نہیں نہ ذات دے اندر نہ صفات دے اندر وہ یکتا ہے اس دا کوئی ہمسر نہیں وہ اکیلا ہے فرمایا اس رب نو من کے مسلمان ہو جاؤ میں محمد ضمانت دینا وا تہاڈی دنیا آخرت سونی ہو جاوے مگر انہاں بدبختاں نے گستاخی دے اندر جواب دیتا گستاخانہ جملے بولے بے ادبی دے نال پیش آئے انہاں کیا اسا تہاڈا کلمہ نہیں پڑھنا جادوگر کہہ کے انہاں تین بھائیاں نے گل نو ٹال دیتا ایتھے بھی نہیں رکے حضور پاک سرکار دے پیچھے لفنگیاں نو شریر لوگاں نو شر پسند لوگاں نو لگا دیتا چھوٹے چھوٹے بچیاں نو لگا دیتا پتھر دے کے جڑے حضور پاک سرکار نو پتھر مار دے نے پتھر کھا کے بھی آمینہ دے لال دعا دے دینے او لوگو اسلام نو قبول کر لو پھر وہ ظالم پتھر مار دینے حتیٰ کہ نبی علیہ السلام دے مبارک پیر تے پتھر مار دینے آپ دے نلین مبارک خون دے نال لہو لہان ہو جاندے نے خون دے نال تربتر ہو جاندے نے ادھروں فرشتے بھی آندے نے کہندے نے یا رسول اللہ سانو حکم فرماؤ اسی انہاں نو غارت کر دیاں گے انہاں نو برباد کر دیاں گے حضور فرما دے نے اے مبارک فرشتیو اے میں محمد نو جان دے نہیں اے میں محمد نو جان دے نہیں اگر جان لیندے میں محمد نال اے عمل کر دیا ہویا نظر نہ آندے میں محمد نو پتھر مار دیا نظر نہ آندے پر میں محمد دعا کرنا وا رب تبارک و تعالی انہاں نو انہاں دی اولاد نو دولت اسلام دے نال مالا مال فرما دے ہائے ہائے ادھر نبی علیہ السلام دے نال حضرت نفیل بن حارث رضی اللہ تعالیٰ عنہ سرکار حضور پاک سرکار دے نال نے جدو کافر پتھر پھینک دے نے حضرت حارث فوری اٹھے ہو جاندے نے پتھر اپنے جسم تے برداشت فرما لیندے جدو حضور پاک سرکار دے پیر مبارک وال کافر پتھر پھینک دے نے حضرت نفیل بن حارث رضی اللہ تعالیٰ عنہ سرکار اگے ہو کے اپنے جسم تے جھل لیندے نے آپ دا جسم مبارک زخماں دے نال چورو چور ہو جاندا وے جسم مبارک خون دے نال لہو لہان ہو جاندا وے کافر گالیاں کردے نے نبی دے یاراں ہنسی مذاق کردے نے تالیاں بجاندے نے مگر حضور پاک سرکار دولت اسلام دی تبلیغ کردے نے اور نبی نے درس دیتا وے جدو اپنی ذات دی باری آ جاوے معاف کر دیا کرو جدو رب رسول دے دین دی باری آوے پھر معاف نہ کرے صدقے جاواں قربان جاواں ایک موقع ایسا ہے مولا علی سرکار جنگ لڑ رہے سن جنگ لڑدیاں ایک کافر آپ دے تھلے آ گیا اپنے ہوندے اتے سوار نے ہوندے پیٹ دے آپ نے گوڈا رکھیا ہویا وے ہوندی گردن جدا کرن لگے نے تلوار دے نال اس نے آپ دے تھک دیتا ہے آپ دے چہرے دے آپ نے چھڑ دیتا ہے کہنا ہے علی کیوں چھڑ دیتا ہی میں تا کافر ہاں علی کیوں چھڑ دیتا ہی میں تیرا دشمن ہاں تیرے نال جنگ لڑ رہا ہاں اے علی میں
میں تینوں مارن والا سا تو مینوں کیوں چھڈے مولا علی سرکار فرما دے نے او سن لا کافرا علی جدوں وی لڑیا وے سونے نبی دے دین دی خاطر لڑیا وے علی اپنی ذات دی خاطر کدی نہیں لڑیا فرمایا پہلے گل سی نبی دے دین میں ہن تو میرے چہرے تے تھوک دیتا ہن میرے ذات دا مسئلہ آ گیا جا علی نے تینوں معاف کر چھڑیا وے اے ہوئی کردار نبی دے یار دا جدوں دیکھیا وے مولا علی سرکار دا دیکھیا وے قدمے ڈگ پیا آکھدا سونیا جس نبی دا تو دیوانہ وے اس نبی دا مینوں بھی دیوانہ بنا دے جس نبی دا تو پروانہ ہے اس نبی دا مینوں بھی کلمہ پڑھا کلمہ پڑھیا تو مسلمان ہو جائے ہن حضور پاک سرکار چلدیاں ایک مقام تے پہنچے کافراں دا باغ سی عتیبہ بن شیبہ دا باغ سی جدوں نے دیکھا نا نبی علیہ الصلوۃ والسلام اس حال مبارک دے اندر کہ خاندانی حمایت نے جوش ماریا خون نے جوش ماریا تے رحم آ گیا کہ اپنے غلام نصرانی نو کہندا ہے انگوراں دا کچھا توڑ کے جا حضور دی بارگاہ دے اندر پیش کر بحوالہ گل پہ کرنا مسیرت رسول عربی دے وچوں اور طریقہ اسلام دے وچوں جب انہوں نے پیش کیتا نا حضور دی بارگاہ دے اندر تو حضور فرماندے نے بسم اللہ الرحمن الرحیم بسم اللہ شریف دا نام لے کے رب دا نام لے کے حضور پاک سرکار نے گچھا مبارک پکڑ لیا جب گچھا مبارک پکڑیا نا تو نصرانی غلام کہندا وے اے نورانی چہرے والیا اے پیارے چہرے والیا ایتھوں دے جڑے لوگ نے ساڈی طرف دے انہاں دی زبان دے وچوں میں آج تک ایسے مبارک الفاظ نہیں سنے حضور پاک سرکار فرماندے نے فرمایا ایان والیا دس تو کس شہر دے اندر رہن والا وے کس وادی دے اندر رہن والا وے ادب دے نال عرض کرتا یا رسول اللہ فلاں وادی دے اندر رہن والا وا حضور فرماندے نے او وادی تے میرے بھائی یونس بن تمیم رضی اللہ تعالیٰ عنہ سرکار حضرت یونس علیہ السلام بھی بات ہوئی اس کے اندر آپ رہن والے نے وہ بھی میری طرح پیغمبر سن اللہ دے مبارک نبی سن لوگاں نو دین اسلام دی دعوت دیندے سن میں بھی تینوں دین اسلام دی دعوت دینا کیا تو کفار نو چھڈ کے اے برائی نو چھڈ کے کافراں نو چھڈ کے انہاں بتاں نو چھڈ کے جڑے فنا ہون والے نے ایک رب نو نہیں مان لیندا میرا کلمہ نہیں پڑھ لیندا جڑے باقی رہ جان والے فوری قدمے ڈگ پیا حضور پاک سرکار دے قدماں نو چومن لگ پیا اور کلمہ محمدی پڑھ کے مسلمان ہو گیا یہ باہدی زبانی سمجھا دے ہاں جمعے دا ٹائم ہی ہو گیا ذرا بولو سبحان اللہ سلطان باؤ سرکار فرماندے نے جے تو چاہے وحدت رب کی تے مل مرشد دیاں تلیاں کرے نظارہ گل تھی ون سب کلیاں گلاں وچوں ایک لال ہو سی گل نازک گل پھلیاں دوئی جہانی او مٹھے باہو جڑے سنگ رلے تو دلیاں پھر باؤ سرکار فرماندے نے او چلا جڑا کھے رحمان دا پاسا تے رکھ لینا چاہیے
شیطان دا پاسا بھی رکھ لینا چاہیے. سلطان باہو سرکار فرماندے نے انج دی سوچ والے برباد ہوندا ہے. فرماندے نے وہی کامیاب ہوندا وے, وہی اپنے منزل نو پا لیندا وے جیڑا رحمان والا پاسا رکھدا وے. سید وارث شاہ سرکار فرماندے نے اکو پاسا رکھ نہیں رے کھیڑے رکھ یا رانجا. فرماندے نے اونوں ماہی کدی نہ ملدا جیڑا دو گھراں دا سانڈا. اکو ویڑا رکھ نہیں رے کھیڑے رکھ یا رانجا. دعا ہے رب تبارک و تعالی سانو سارے نو حضور علیہ الصلوۃ والسلام کے مبارک ذات اور صحابہ کرام دے مبارک نقش قدم تے چلن دی اللہ تبارک و تعالی توفیق عطا فرمائے. آخو آمین. وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین.